فرمایا جس نے ساری زندگی ایک واری بھی حضور دی توجہ حاصل نہ کی تھی، ایک واری بھی حضور اپنی محفل نہ فرمایا اوے میرا امتی ہے، او میرا امتی کیا میری شان بیان کر رہا ہے، او میری عزت پر کیا پہرا دے رہا ہے، او میری ختم نبوت کی کیا بات کر رہا ہے، میرے دین کے لیے کیا اپنی جان لڑائے پھرتا ہے۔ فرماتے ہیں فَمَنْ يَحْرُمْ نَوَافِلَهُ وَالْوَجْهُ مِنْهُ فَقَدْ أَرْزَى بِهِ الْقَدَرُ۔ حضور دی نوازشات اور حضور دی ایک واری بھی توجہ بندہ زندگی حاصل نہ کر سکیا، عبداللہ بن رواح کہنے لگے اس تو وڈا ردی قسمت والا کائنات وچ کوئی نہیں، اس تو وڈی ردی قسمت ارزا بہل قدر کیوں جی۔ اے عبداللہ بن رواح پھر جھنڈا چک لیا اتھے، اے درباری شاعران صرف نعتیں پڑھنے والے شاعر نہیں جا ایتھے پڑھیا تو پھر پنڈی جا پڑھی تو پھر اتھے جناب رنگ برنگے کپڑے پائے، اے درباری حضور دے شاعران۔ ہاں جی، اے ہی عمرہ قضاء دے موقع تے جدو حضور دی اونٹنی نپی ہوئی سی نا، اور عمرہ قضاء دے موقع تے حضور اونٹنی ہوتے سوار سن، حدیبیہ جو تھا نا حضور نے کہا واپس چلے جاؤ، حضور دوسرے سال جب عمرہ کرن آئے نا تے عبداللہ بن رواح درباری شاعر اونٹنی دی نکیل پکڑی ہوئی، حرم کعبہ وچ داخل ہوئے، اللہ دے رسول اونٹنی ہوتے سوار، سامنے اللہ دا گھر موجود، عبداللہ بن رواح اپنے آپ تو باہر ہو گئے۔ جدو عبداللہ بن رواح اپنے آپ تو باہر ہوئے نا، جنہیں پچھلے سال کھڑے سن حضور نو روکن والے، تے عبداللہ بن رواح شعر کیویں پڑھے، کیوں جی اینا خالی ہے گلیاں سج گیاں گلیاں بازار، لوگوں نے کیا گلیاں بھی سجا دے تو بازار بھی سجا دے تو تخت ہوتے کھلاڑیاں نو بٹھا دو، تخت ہوتے انہوں نے بٹھا دو جڑے ممتاز نو پھٹے لا دو، تخت ہوتے انہوں نے کتنی سوکھی گل ہے 12 ربیع الاول شریف نو اے گل کرنی، اے نہیں کرنا کہ حضور آئے تو پھر کوٹ بھی سج گئے، پھر او جناب تخت بھی سج گئے، پھر غلام بھی او کعبے دی چھت ہوتے چڑھ گئے، اے گل نہیں کرنی، بس اتنے تک کی جھنڈیاں بازار لا دینیاں، سویرے اٹھ کے پھر اوہی باطل نظام، اوہی باطل سب کچھ، بس اتنا انہاں میلاد منانا ہے، اس تو زیادہ انہاں میلاد نہیں منانا، ہاں اس تو زیادہ منان گے تو پھر تو حضور دا دین تخت ہوتے آ جانا۔ اس طرح پڑھائی گئی انہوں نے یہ گل کہ حضور دا دین نہیں آن دینا، اس نو روک کے رکھنا ہے۔ میں گیا بڑے بڑے سیاسیاں نے لائے میلاد شریف کی جناب، میں آکھا یہ سیاسی جدوں اسمبلی گل ہوئے تو حضور دی عزت دے خلاف ووٹ دینا، ایتھے کہندا مجھے بڑی خوشی ہوئی میلاد حضور کی آمد پر، میں کہا ایتھے تینوں خوشی ہوئی اسمبلی کی ہو جانا تھا، داساں تو ذرا ایک چونا سٹے ہویا نا این گل نہیں، حضور آ گئے، ہاں رسول اللہ آ گئے، تو میں حضرت عبداللہ بن رواح آہا کیسی بات، او مولانا کی پھر انہاں کیا جدوں کافراں نو ویکھیا بھئی حضور نو انہاں عمرہ نہیں کرن دیتا تے کعبے وچ کھڑے سن وہ سارے، تے حضرت عبداللہ بن رواح جدوں ویکھیا نا بھئی انہاں پچھلے سال ساڈے آقا نو حرم کعبہ وچ نہیں آن دیتا، تے آپ نے پھر کی فرمایا، اے نہیں فرمایا تھوڑا تھوڑا راہ دے دیو، حضور آ رہے ہیں، جدوں ویکھیا نا بھئی حضور نو روکن والے کھڑے تے عبداللہ بن رواح اپنے آپ تو باہر ہو گئے، آپ نے فرمایا خلو بن الکفار عن سبیلی الیوم نضربکم علی تنزیلی ضربا یزیل الہام عن مکیلی ویزل الخلیل عن خلیلی، ہٹ جاؤ کافر دیو پترو حضور آ رہے ہیں، ہٹ جاؤ، خلو بن الکفار عن سبیل، اور کافر دیو پترو ہٹ جاؤ حضور آ رہے ہیں، حضور آ رہے ہیں۔ مسجدوں میں کمیٹیاں دے ایویں جس آسیب دا سایہ ہوندا، مسجد دیاں کمیٹیاں، مولانا آج آپ نے ناموس رسالت پر گفتگو کی، آج آپ نے ختم نبوت پر گفتگو کی، آج آپ نے سیاسی بول دی، دسو جی یہ آسیب نہیں ہیں سارے، یہ تے اللہ دے گھر حضور تے رحمت للعالمین محبوب اونٹنی تے سوار، اللہ دا گھر سامنے موجود، بلا دا آمنہ ہے نا، ہاں جس ابراہیم علیہ السلام دعا منگی اتنے حضرت کی کر رہے ہیں عبداللہ بن رواح، فرمایا ہٹ جاؤ، فرمایا آج گردنہ مڈو کاٹ کے رہ دیاں گے، آج مڈو کاٹ کے رہ دیاں گے، تو نہیں مارنی گردن ہے تو مڈو کاٹ دیا، جنہیں آج حضور دا راہ تھا روکیا یار نو یار دی خبر نہیں رہنی، ہٹ جاؤ، کیوں جی حضرت فاروق اعظم کہنے لگے یبن رواحہ بین یدی رسول اللہ وفی حرم اللہ، او فرماؤ جنیاؤ ایک ہی کر رہے ہیں حضور دے سامنے اللہ دے گھارے کٹن کٹان والیاں گلاں کرنا، کی کر رہے ہیں یبن رواحہ بین یدی رسول اللہ وفی حرم اللہ، میرے آقا نے فرمایا خلے عنہ عمر، فرمایا عمر اس کا راستہ چھوڑ دے، فلا ہوا شد علیہم من وقع نبلے، فرمایا عمر تجھے کیا پتا، فلا ہوا شد علیہم من وقع نبلے، فرمایا عمر یہ عبداللہ بن رواح کے شعر ان پر وہ اثر کر رہے ہیں جو تلوار اور تیر بھی اثر نہیں کرتے،
حضور خود چاہتے ہیں جب میری گل ہوئے تو اینج کر کے ہو، پیرا ایسے ہی ہونا ہے جیسے ممتاز قادری نے دیا، پیرا ایسے ہی ہونا ہے جیسے تنویر قادری نے دیا، پیرا ایسے ہی ہونا ہے جیسے غازی غلام محمد نے دیتا جیلم والے نے، کیوں جی؟ پیرا ایسے ہی ہونا ہے جیسے غازی مرید حسین چکوال والے دیتا، پیرا ایسے ہی ہونا ہے جیسے غازی عبداللہ قصور والے دیتا، پیرا ایسے ہونا ہے جیسے میاں محمد صدیق تلگان والے دیتا، کیوں جی؟ پیرا ایسے ہونا ہے جیسے غازی عبدالقیوم کراچی والے دیتا، ہاں جی، یہ سارے پیرا ہیں جی ہونا ہے، ہاں جی، ہے نا؟ ہاں، یہ کیا بات ہے جی، ماشاءاللہ جی ماشاءاللہ، کیوں جی؟ اس واسطے یہ انداز ہے صحابہ کا، کیوں جی؟ حضرت یہ نہیں کہ حضرت عمر دا کوئی مطلب پالیسی نرم سی، ہاں حضرت عمر چاندے سن آج حضور دی مور لگ گئی، کیا میں ہوں سامنے قرآن ہوندے الحمدللہ کے ورناس تک امن دیاں گلاں کرنے، قاتلوہم جاہدوہم حرد المومنین علی القتال، یہ سارے ایتاں ہوندے امن دیاں گلاں کر دیں تو انہیں اس حدیث دی تعویل نہیں سی کرنی، اقبال کہتا ہے خود بدلتے نہیں قرآن کو بدل دیتے ہیں، ہوئے کس درجہ بے توفیق فقیہان حرم، کہتا ہے انہوں نے آپو تو بدلنا کوئی نہیں ہے، قرآن دیاں تعویلیں ہوئی گھڑ دینا، ہاں انہوں خود تو بدلنا کوئی نہیں، ہاں جی، اس واسطے انہوں کہنا سی نہیں وہ حضور تو چونکہ اللہ کے گھر کو دیکھ رہے تھے، حضور تو کعبے کی طرف متوجہ تھے، اور عبداللہ بن رواح ویسے جذباتی ہو گئے تھے، اور حضور نے سنا ہی نہیں تھا، اگر حضور سنتے تو روک دینا تھا، عبداللہ بن رواح کاٹنے کی باتیں، محبوب رحمت للعالمین تھے، اس لیے حضرت عمر چاندے سن نا ساری دنیا کان کھول کے سنے، حضور سن رہے، اے حضور سن رہے، اور سن ہی نہیں رہے بلکہ وہ دیتے مور لا رہے ہیں کہ عبداللہ بن رواح ٹھیک گل کر رہے ہیں، اے عبداللہ بن، کیوں جی؟ جے کعبے دے سامنے شعر بھی پڑھتے سن تے جنگ موتا تے 3 لاکھ بندیاں نو ویکھ کے تلوار بھی چکتے سن این کر کے، اسی یہ جا نعت خانہ نو مننے، کیوں جی؟ اسی یہ جا نعت خانہ نو مننے، اسی خطیب بھی وہی مندے ہیں، کیوں جی؟ جڑے حضور نے فرمایا سب میرے خطیب جا خطیب لے آؤ جی، ہاں میرے شاعراں جیسا شاعر لے آؤ، حضور انہوں کو فرماندے سن جے مقابلہ کوئی آندہ جی، حضور فرماندے میرے شاعر دے مقابلے شاعر کھڑا کرو، خطیب دے مقابلے حضور دے غلام پھر غلام ہے، ہاں جی، اے تھوڑا بھی خطیب پاکستان جدو ناموس رسالت دا مسئلہ آوے تو ناموس رسالت دے گل ہی نہ کر، ساری زندگی کھادا، ہون اوکھا ویڑا آیا جے تقریر کرے گا تو پرچہ ہو جانا ہے، تو کہنے نہیں ہون خطیب امن کی باتیں کرتا ہے، بھائی آج ہی تو موقع ہے گل کرن دا، طوفان جب گزر گیا تو پھر کسی کو کیا پتا طوفان ویڑے کوئی لمحہ پہ ایسی یا کھڑا رہے، پتہ تو اس ویڑے خطر، اقبال کہتا خطر تابو تمہارا امتحان است عیار ممکنات جسم و جانس، اقبال کہتا خطرے دے ویڑے تے پتہ لگتا ہے جڑا کیڑا سی تے لمحہ کیڑا پہ گیا، اے پرویز مشرف دی میں نے ویڈیو دکھائی ہے نا، اور بستر مرگ ہوتے پیا بڑ کر رہا، میں کہا جلیا مر تو اینج بھی جانا ہے، کتنی عجیب موت تو مرن لگا، مر تو اینج بھی جانا ہے، کاش کہ تو کار گل ہوتے مر جاندہ، کہ قیامت تک لوگ کہتے ہو بڑا مجاہد سی یار، کار گل ہوتے انڈیا فوج بجا کے تو جھنڈا گاڑ چھڑیا، مارتا اینج بھی جانا ہے، عبداللہ بن رواح جب تو جھنڈا چکیا نا تو پھر آپ دے شعر وہ پھر میں تو انہوں پڑھ کے سناواں گا ایندہ جمعے نو، او شعر دا مطلب اور مفہوم ہے وے، اپنے آپ نو کہنے لگے فرمایا مرنا تو انج بھی ہے، ہاں مرنا تو انج بھی ہے، آج تھے جنگ موتا وچ مر، ہاں جی، کدوں تک زندہ رہیں گا، جدو آپ لڑ رہے سن نا تو آپ دا ایک رشتہ دار، شام ہو گئی صبح تو لے کے لڑنے، آپ دا ایک رشتہ دار اتنا سارا گوشت دا ٹکڑا لے آیا، انہوں نے کہا جناب سویر دے لڑ رہے ہو، اپنی طاقت بحال کرنے واسطے ایک گوشت دا بھنے ہوئے ٹکڑا ہی کھا لو، آپ نے فرمایا میں تہاڈی گل رد نہیں کردا، ادھا کھا کے نا فرمایا لے جاؤ تسی کھاؤ میں ذرا تلوار نہ دو ہاتھ کرن دے، یہ غازی یہ تیرے پر اسرار بندے جنہیں تو نے بخشا ہے ذوق خدائی، دو نیم ان کی ٹھوکر سے صحرا و دریا، سمٹ کر پہاڑ ان کی ہیبت سے رائی، دو عالم سے کرتی ہے بے گانا دل، دسو یار اتنا گوشت بھی بندہ نہ کھاوے سویر دے لڑ رہے ہو، یہ 20 قسم دے جدو کھانے کھان تو پھر انج ہی ہوندا ہے جو کچھ اسی مسلمان کر رہے ہیں، آپ بھی شہید ہو گئے، حضور مسجد نبوی شریف تشریف فرما سن، فرمایا عبداللہ بن رواح بھی شہید ہو گئے، تے زید بن ارقم نو آپ نے ڈنڈا ماریا سی،
مدینہ پاک تو چلن لگے نا تو آپ نے جدو شیر پڑھے یا اللہ میں نے اتھو موت دیویں وڈا برچے تے وڈیاں تلواراں میرے سر تے لگن میرے پیٹ نو کٹ دیون میری آنتڑیاں نو کٹ دیون میرے جگر کلیجے کٹ دیون یا اللہ میں نے بڑے سارا خون جاگدار تے زید بن ارقم چونکہ نہ پاڑے ہوئے سن تو روپ ہے انہوں نے کہا پھر میرا کی بنے گا آپ نے ڈنڈا مار دیتا زید بن ارقم نو فرمایا جاندیاں اسی دو سواراں اٹھو تے ایک طرف تو میں تے ایک طرف میں ہاں تے چنگا نہیں میں اتھے شہید ہو جاواں تے کلے اٹھتے واپس آ جاواں اے لوگ سن جنہوں نے اتھے جنگ موتا وچ خالد اسے جنگ وچ خالد بن ولید دے ہاتھ 9 یا 12 تلواراں ٹوٹیاں 9 یا 12 تلواراں ایسے آخر تے حضور نے فرمایا آپ اللہ کی تلوار خالد سیف من سیوف اللہ جھنڈا چوک لیا پھر خالد بن ولید بچا کے تے لے آیا اپنے لشکر پھر حضور نے انہاں واسطے دعاواں بھی کیتیاں اور جدوں مدینہ پاک پہنچے نا تے حضور نے لوگوں دے سامنے جعفر طیار دے بیٹے نو گھوڑے تے بٹھا دیتا سی ہاں بہرحال ایک گلہ تے اقبال بات نہ کر یہاں علم خودی کی موضوع نہیں مکتب کے امن کی بات کرو جس سے سری نگر کے اندر مسلمان جو ہے نا وہ ذبح ہو جائیں اور ہم یہاں امن کی بات کریں اس واسطے میری سارے کو گزارش ہے مقتدر حلقہ جڑا ہے انہوں نے میری گزارش ہے کہ خدا نے بندے ہو اے کسی نے بھی کد نہیں کیا ہو کھاندہ کی سی پاندہ کی سی کیوں جی حضرت مصعب بن عمیر نو تو کفن بھی نہ ملیا میدان عہد وچ ہاں آلہ کپڑے پان والے دے تذکرے نہیں راندے آلہ کھان والے دے تذکرے نہیں راندے آلہ سواریاں تے سوار ہونے والے دے تذکرے نہیں راندے آلہ مکاناں چ رہن والے دے تذکرے نہیں راندے تذکرے ہمیشہ انہاں دے راندے جنہاں جنگ وچ انج کیتا ہو ہاں جی اس واسطے تہاڈی مہربانی اے کہ تسی جناب سری نگر وچ اپنی فوجاں داخل کرو اور جتنا جلدی ہو سکے مودی نے لٹ تو پکڑ کے انہوں لمحہ پاؤ اور انہوں کہو کہ غزنوی کے وارث آ گئے غزنوی کے وارث غزنوی کے وارث آ گئے صلاح الدین کے وارث آ گئے نور الدین کے وارث آ گئے التمش کے وارث آ گئے علاء الدین کے آ گئے شہاب الدین محمد غوری دے وارث آ گئے بھائی آ گئے خالد بن ولید دی تلوار نو منن والے آ گئے رسول اللہ دی تلوار نو چومن والے آ گئے کیوں جی ہاں اے جناب مہربانی کرو اے تہاڈی بڑی مہربانی ہوئے گی تسی اپنا جلدی اپنا شاہین میزائل ٹورو نال او کی نام ہے انہاں دوسرا پرتھوی بنایا نا تسی فی الفور دوسرے غوری دا تجربہ کرو کیوں جی جیلم دی پہاڑیاں پہلے بھی ہوندے رہندے ایک اور میزائل سٹ دیو کہو جی غوری اسی دوسرا بھی بنا دیں پرتھوی دے مقابلے آنا ہے نا کیوں جی پرتھوی دا غوری آیا اسی بھی دا نام دے اسے واسطے رکھیا انہاں پرتھوی رکھیا اسی غوری رکھیا جو انہاں ہن دوبارہ تجربہ کیتا ہے نا دوسرے دا اسی پرتھوی نو پھر لمحہ پا دینا غوری پھر دوسرا تجربہ کرو اے تو ہم تجربہ دوسرا جلدی کرو لیکن انہاں مولویاں کدی دسی نہیں گا کیوں جی یہ مولوی صرف مسیتیں بنان دے ثواب دستے رہے کیوں جی یہ فی سبیل اللہ وَأَعِدُّوا لَهُم مَّا اسْتَطَعْتُم مِّن قُوَّةٍ وَمِن رِّبَاطِ الْخَيْلِ تُرْهِبُونَ بِهِ عَدُوَّ اللَّهِ وَعَدُوَّكُمْ وَآخَرِينَ مِن دُونِهِمْ لَا تَعْلَمُونَهُمْ اللَّهُ يَعْلَمُهُمْ وَمَا تُنْفِقُوا مِن شَيْءٍ فِي سَبِيلِ اللَّهِ يُوَفَّى إِلَيْكُمْ وَأَنْتُمْ لَا اتھے بھی اللہ نے فی سبیل اللہ فرمایا جتنے بھی تسی قیامت تک ہتھیاراں دے پیسے لاؤ گے اے بھی فی سبیل اللہ خرچ کرنا کیوں جی اور حضور نے فرمایا مل میت ہو یختم علی عملہ الا المرابط فانه ينمو له عمله الى یوم القیامت ویؤمن بالفتان یا فتان حضور نے فرمایا اے تو مولوی بیان کر دیں نا جی بندہ مرن تو بعد 3 عمل جاری رہنے ایک بندہ کوئی مسجد بنا دے مدرسہ بنا دے کوئی بھی نیک کام ہسپتال بنا دے آج جہاد شروع کرو اے بڑھے بالکل سارے ٹھیک ہو جان گے بالکل بڑھیاں دی ساری شوگر ختم بلڈ پریشر ختم یہ تائیں سارے لمے پے ہوئے نہ تسی انہاں نے جہاد تے ٹوریا سارے ہسپتال بھرے پے سارے جتے جاؤ جناب ایمرجنسی بھی بھری پئی اندر بھی بھرے پے ایڈے بیمار ہیں آج جہاد دا اعلان کرو میں تانوں لکھ کے دینا ادھے مریض ہسپتالاں چ بھی اٹھ پینے چلیے جی اسی بھی چل رہے جہاد ہے کہ کمال ہے نا جناب جہاد تو پھر جہاد ہے اسلام اے علماء کہندے نا بھائی بندہ یا تے یہ تو حضور دا فرمان ہے حضور نے فرمایا کہ یا تے ولد صالح چھوڑ جائے پیچھے دعا منگتے رہن یہ بھی عمل جاری رہندا ہے یا کسی نے علم پڑھا جائے یا پھر کوئی نیک کم کر جائے لیکن اے نہیں بیان کر دے یہ بھی سیاستہ دی حدیث ہے حضور نے فرمایا مرنے کے بعد سارے میت کے معاملے ختم ہو جاتے ہیں لیکن جڑا اسلامی سرحدوں تے پیرا دیندے مرے آن فرمایا اس کا عمل قیامت تک بڑھتا رہے گا یہ واسطے کوئی اور بندہ بھی نہیں چاہیے
क्यों जी मैं मौलाना नूं पढ़ाया है अगे पढ़ाणगे तो फिर मैनूं सवाब मिलेगा ना। जे उस नेक हस्पताल किसी का इलाज होएगा तो उन्हें सवाब मिलेगा। जे पिछे वला दे साले होएगा ਉਹਦੇ ਅੱਗੇ ਪੋਤਰੇ ਦੋਤਰੇ ਜੇ ਉਹ ਸਾਰੇ ਬੇਈਮਾਨ ਹੋ ਗਏ, हाँ जी वो सारे लिबरल हो गए तो उन्हें बाबे वास्ते कितों दुआ मंगनी, उन्होंने छोड़ो ये तो पहुँचते ही नहीं है। लेकिन ये जो मुराबित फी सबीलिल्लाह है, जो इस्लामी सरहद पर बंदा पहरा देता है, इसके लिए किसी और बंदे का होना कोई ज़रूरी नहीं। इसका अमल क़यामत तक बढ़ता रहेगा। और बाकियों के लिए हुजूर ने नहीं फरमाया कि कब्र के फितनों से वो महफूज रहेगा, लेकिन इसके लिए हुजूर ने फरमाया जो मुराबित फी सबीलिल्लाह है, जो इस्लामी सरहद पर पहरा देता है, वो कब्र के फितनों से भी महफूज रहेगा। क्यों जी? वमा तुनफिकू मिन शैइन फी सबीलिल्लाह युवफ़ा इलैकुम, जितना भी तुम असला बनाने में अल्लाह की राह में माल खर्च करोगे, जितना भी, बैरियर टाउन नहीं, ना ना ना, बैरियर टाउन नहीं, डिफेंस नहीं, ये कोई फी सबीलिल्लाह नहीं। फी सबीलिल्लाह गौरी मिसाइल है, फी सबीलिल्लाह शाहीन मिसाइल है, फी सबीलिल्लाह हतफ है, अबाबील है, खालिद टैंक है और बारूद है, ये सारे फी सबीलिल्लाह। तीर बनाना, घोड़े नूं खुरकना मारना, उस वेले तो घोड़े ही सन ना। हुजूर खुद उन्हां दी पेशानी दे हुजूर ने हाथ फेरिया तो फरमाओ क़यामत तक तेरी पेशानी च अल्लाह ने बरकत रखी। हुजूर खुद घोड़ दौड़ करवाते सन। हुजूर घोड़े भी पसंद फरमाए, 3 किस्म के घोड़े हुजूर पसंद फरमाए, और उस दूसरे को नहीं पसंद फरमाया जो एक पैर चिट्टा हो तो बाकी काले हो, या 2 चिट्टे हो तो एक काला हो, या 3 चिट्टे हो। हुजूर ने 5 कल्याण नूं पसंद फरमाया, बाकी सारा काला हो तो 5 पैर जनाब मत्था भी चिट्टा हो तो 4 टंगा भी चिट्टियां हो, 5 कल्याण कुमैत घोड़ा हुजूर ने इन्हूं पसंद फरमाया। हुजूर ने हाँ जी घोड़े हुजूर ने बाकायदा पसंद फरमाया। फिर रसूलुल्लाह ने घोड़ा खरीदा देहाती को, जो हुजूर पैसे देन गए तो हज़रत खुज़ैमा अंसारी गवाही दी, मैं गवाही देना तुसी खरीदा। उसका नाम की सी? वाह, वो बिजली की तरह चलता सी। हुजूर जो बह गया तो फिर बिजली तो बनना ही। बहरहाल सारा फी सबीलिल्लाह, जितना भी पाकिस्तान का पैसा ये हथियारों खर्च होएगा वो सारा फी सबीलिल्लाह विच है। जितना भी मसीतम बनाने होएगा सारा फी सबीलिल्लाह है। जितना दीनी मदारस खर्च होएगा सारा फी सबीलिल्लाह है। जितना यतीमां नूं दिता जाएगा सारा फी सबीलिल्लाह है। जितना जनाब बेवा औरतों नूं दिता जाएगा सारा फी सबीलिल्लाह है। जितना गरीबां नूं दिता जाएगा वो सारा फी सबीलिल्लाह है। तो करोड़पति बैतुल माल दा चेयरमैन जड़ा उसनूं फी सबीलिल्लाह नहीं, वो तो डाकू है जेड़ा ज़कात दा माल खांदा। इन्नल्लज़ीना याकुलूना अम्वालल यतामा ज़ुल्मन इन्नमा याकुलूना फी बुतूनिहिम नारा, जेड़ा यतीमां दा माल ना हक खांदा वो तो पेट च अग भरना। तो कौम दा खजाना भी इंजी है, जेड़ा कौम दा खजाना खांदा है वो भी इंजी कर। क़यामत वाले दिन इन्हां नूं ज़कूम पानी पिलाया जाएगा, फिर बैरिया दे प्लाट विच उल्टियां करनगे। जिवें उल्टी आंदी ना तो बंदा खावे चीज़ बाहर निकलदी। क़यामत वाले दिन जहन्नम दा पानी जदों इन्हां नूं पिलाया जाएगा फिर पूरा इंजन रेलवे का उल्टी आएगी इन्होंने, ए जी ना इंजन खा गया, इतनियां पटड़ियां ये खा गया। क्यों? ये सारिया उल्टियां उदों जो उल्टियां करनियां तो आज ले इनकी पनाह। आज कौम का लुटिया हुआ पैसा करो वापस, और कौम के नाल खैर करो खैर खाई, और कौम के हालात हो जान ठीक। अल्लाह ताला तुहानू ते मैनू सीधे राह रखे। लुट लुटेरियां छड़ दो सारियां, हाँ जी रिश्वत लैनियां छड़ दो, सूद खाने छड़ दो सारे। हाँ बिल्कुल, जब को बहु पैसा और अल्लाह की राह दे दे, अल्लाह ना सौदा करे। क्यों जी? हज़रत अब्दुल्ला बिन अब्बास नूं हुज़ूर ने फरमाया जणिया सौखे वेले रब नूं याद करी, मतलब कि वे सौखे वेले रब नूं देवी, तो जदों तेरा औखा वेला आएगा तो तू रब नूं अपने सामने पाएंगा। मजीद वीडियोस और अपडेट्स के लिए YouTube पर अल्लामा खादिम हुसैन रिजवी ऑफिशियल चैनल सब्सक्राइब करें और बेल आइकॉन पर भी क्लिक करें।